أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكذا ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے سلام اللہ رب العزت کی حمد و ثنا کے بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحال سرور کائنات فخر موجودات باعث تحلیق کائنات صدر بزم کائنات مستر کائنات جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم آدھے بعد واجب الاحترام علماء کرام نات خانہ نشیری بیان پاریاں محفل نکب محفل معززین علاقہ مہمانان گرامی اجدہ پاکیزہ اجتماع بھائی آقب صاحب جی والدہ جڑا اس دنیا تو انتقال کر دیا اللہ تعالیٰ مرحومہ دے درجات بلندی فرمائے اللہ تعالیٰ انہاں دی قبر دیا منزلان آسان فرمائے گھر والیاں صبر جمیل عطا فرمائے میں دو تین باتاں آپ احباب دے سامنے ماں دی عظمت حوالے دے نال گوش گزار کرنیاں نہیں ماں کائنات دی ایسی شفیق ہستی ہے کہ جدا نے مل بدلی کوئی نہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن عشاء نماز پڑھا کے اپنا چہرہ انور جدو صحابہ وال کیتا نہ تو میرے آقا دے زاروں کے دار اتھرو پڑے گئے نے تو صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ جو کسے تکلیف دیتی ہے کو گاؤں دیتا ہے تو سونے سانوں رسو میرے آقا نے فرمایا صحابہ میں کوئی کام نہیں میں کوئی دکھ نہیں عرض کی تھی یا رسول اللہ پھر روندے کیوں ہو میرے آقا نے فرمایا صحابہ ہوتے کو جن آج میں نے اپنی ماں آمینہ دی پہ یاد دی ہے میں نے آج اپنی ماں آمینہ دی پہ یاد دی ہے میرے آقا نے فرمایا صحابہ آج میرا جی کر لے کاش میرے محمد کی ماں زندہ ہوئے فرمایا میں رب دی نماز پڑھ دا ہوں تو ادھر میری ماں آمینہ میں آواز دے دے میرے آقا نے فرمایا صحابہ میرا دل کرتا میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں پر میں کی کرا آج میری ماں کوئی نہیں ایسی کائنات دی شفیق ہستی ہے ماں نوجوانوں ایسی شفیق ہستی ہے ساڑھے سال کوٹ دے کا بہت بڑے خطیب علامہ صاحب حضرت علامہ مولانا محمد یوسف سے الکوٹی رحمۃ اللہ علیہ آپ فرمانے ہیں کہ میں جدو جلسے تے جانا تے لوگوں نے میرا اشتہارہ تے نام لکھانا عالم نبی فاضل جلیل مقرر شعلہ بیان مقرر شیر بیان بڑے بڑے القابات اندر اتنے بڑے القابات اندر آپ فرمانے نے اشتہارہ تے میرا نام لکھانا تے آپ فرمانے نے جو ہی میں جلسہ مکا کے ادھی رات میں گھر آندا سا نا تے آ کے دروازے تے دستک دینی تے آپ فرمانے نے اندروں میری ماں دی آواز آنی وہ یوسف آئے آگے بار بار حضرت صاحب قبلہ صاحب علامہ صاحب مفتی صاحب اتنے القابات اندر نام بلاندے نے تے آپ فرمانے نے کلیجے ٹھنڈ نہیں پہندی فرمانے نے جدو جلسہ مکا کے گھر آنا اور ایک کڑے منہ دے نال یوسفہ کہندی ہے کلیجے ٹھنڈ پا دیندی ہے تینوں زمانے چ چیما صاحب چٹھا صاحب رانا صاحب بٹ صاحب زمانے چ کہنے والے لکھاں بھی ہومن پر وہ جڑی تیری ماں تے مٹھو تے پپو کہہ کے بلاندی ہے نا ایک بار دنیا تو ٹر جاون کہ رون کا پھر دوبارہ نہیں مل دیا عارف کڑی
میاں محمد بخش رحمت اللہ علیہ جدو ماں دی عظمت بن گئی نا جے ایک باری بولے سبحان اللہ چلیے میاں صاحب دے دربار تے سبحان اللہ ایک کوشش اور کرو برا سبحان اللہ ایک بار سبحان اللہ کہیے تے جنت چ درخت لگدا ہے اج اینی بار سبحان اللہ بولو پتہ لگے میں جنت چ پورا باغ لگا کے آیا ہوں اور کوشش کرو سبحان اللہ عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے نے ماما والے الفت محمد والی میرے استاد محترم حافظ محمد عمران حسن صاحب فرماتے نے ایک دن میں بڑے جب بابا جی دے کول بیٹھا تو آپ فرماتے نے کہ میں بابا جی نے پوچھا بابا جی زندگی کیویں دی گزری تو آپ فرماتے نے آسی صاحب غریب ماں باپ دا پتر سا غریبی دے اندر ہی گزر گئے پر اللہ نے پتر دیتا تو کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا رب دے بڑے فضل ہو گئے بڑے کرم ہو گئے آسی صاحب پوچھتے ہیں بابا جی ہن کو دل دی حسرت ہے وے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں اللہ دے بڑے فضل ہو گئے بڑے کرم ہو گئے تے آسی صاحب فرماندے نے کہ میں دیکھا کہ بابا دی آنکھ چ علامہ صاحب موٹے موٹے اتھرو آ گئے تے آسی صاحب نے پوچھا بابا جی پھر روندے کیوں ہو کہنے لگے آسی صاحب ہور تے کوئی دل دی حسرت نہیں پر اج کوٹھی ویکھ کے دل کردا کرے ہن ماں ہوے نا
کدے اج میری ماں زندہ ہو گئے ایک بار دنیا تو ٹر جمن کے رون تو پھر نہیں مل دیاں باپ بھی کائنات دی ایسی شفیق ہستی میں ایک جملہ بولنا کہ باپ دنیا تو ٹر جاوے تے انج لگے جے آسمان سے سر دے علاوہ سایہ کوئی نہیں رہ گیا نہیں تے پوچھ کسی یتیم کروں کہ باپ دا سایہ کی ہوندا ہے ماں دے قدماں دے تھلے جنت ہے نا پر تیرے تے میرے نبی نے ارشاد فرمایا کہ جن نے جنت دا مین دروازہ ویکھ لیا جن نے جنت دا مین دروازہ ویکھنا اپنے باپ دا چہرہ ویکھنا فرمایا تیرا باپ جنت دا مین گیٹ باپ تیرا جنت دا مین گیٹ کہ ماں باپ کائنات دیاں ایسی شفیق ہستیاں نے جنہاں نے بل بدلی کوئی نوجوانوں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس دنیا تو ظاہری پردہ فرمایا صحابہ دی حالت کہ دن بھی روندے نے تے رات بھی روندے نے کملی والے صلوات و سلام تو بعد مدینہ تے بعد اندر کس دا بھی جی نہیں لگدا علامہ صاحب نے کتاباں دے اندر تے پڑھیا کہ حضرت ابوبکر صدیق اس رستے والے کھلوندے نے جڑا ملک شام والے ہوندا ہے تے سارا دن اس رستے جو گزار ہوندے نے تے شام نو گھر آندے نے کہ گھر والے پوچھدے نے حضور سارا دن کتھے گزاریا تے آپ فرماندے نے کہ میں بھول گیا کہ حضور دنیا تے ٹر گئے نے میں سارا دن کھلو کے اوتھے اڈیکدا رہیا پورے میرا یار کسے رستے چ واپس آ جاوے پورے میرا محبوب کسے رستے چ واپس آ جاوے حضرت بلال دی حالت ہے کہ آپ سارا دن مدینہ طیبہ دی گلیاں چ روندے پھردے نے تے نکے نکے بچیاں نو کھلار کے فرماندے نے کدھر میرا یار ویکھیا جے کدھر میرا محبوب ویکھیا جے بچے روندے تے بلال دی چیخاں نکل جاندیاں نے مینوں ایمانداری دے نال دسیا جے نوجوانوں جانوراں دا وہ اونٹنی جدے تے حضور سفر فرماندے سن 3 دن مدینہ طیبہ دی گلیاں چ روندی پھردی رہی تو ماسٹر ظاہر صاحب جدو 3 دن دے بعد انہوں سرکار نظر ہی نہ آئے تو انہیں مدینہ دی دیواراں دے نال ٹکرا مار کے جان قربان کر دیتی انہوں ایمانداری نہ دسیا جے جانوراں دا صحابہ دا احال ہے عاشقاں دا احال ہے تے نبی دے بیٹی زہرا دا کی حال ہویا ہوے گا جدو نبی کریم نے دنیا تو پردہ فرمایا سیدہ زہرا پاک دن بھی روندیاں نے تے رات بھی روندیاں نے اپنے بابا دے بغیر دل نہیں لگدا دن بھی روندیاں نے تے رات بھی روندیاں نے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے ترگے نے دلدار دلان دے مطنو چکے محرام اجڑی بستی نظری آگے مولا علی نے فرمایا زارا اج میں بڑا رضی ہاں زارا تھوڑی طبیعت سنبھل گئی ہے نوجوان مولا علی نے فرمایا زارا میں بڑا رضی ہاں سیدہ زارا پاک نے مولا علی کا دامن پکڑیا کمرے چلے گئیاں عرض کر علی اج دی رات ویلا علی میری روندے آیا کھلگ گئے میرے پاپا میری خواب دے اندر آ گئے میں اپنے پاپا نو خواب چ جفا ماریا فرما دینے اس سفنے اندر میرا ماہی ملے کہ میں گل بچ پا لیا بابا ڈر دی مری اکھ نہ کھولا کتے پھر بھی چھڑنا جا فرما دیا رے علی ہتی رات ویلا میری روندے آیا کھلگ گئی میرے بابا میرے خواب دے اندر آ گئے میں اپنے بابا نو جفا ماریا عرض کرتے نے بابا دیا نالے جو نہیں کریدا بابا تیری زارا دن بھی روندی ہے رات بھی روندی ہے میرے بابا نے فرمایا سارا بیٹی تیاری کر لے اج میں سارے نبیاں نو لے کے تیری روح دا استقبال کرنے آواں گا عرض کرتے نے علی آج میری آخری رات علی میں اپنے بابا کو لٹر چلی میری ملت نوجوانوں سید ہزارہ پاک
چوتھی وصیت دا ویلا آیا نبی دے شہزادی نے انج کر کے ہاتھ جوڑ لے عرض کردن علی اج میری آخری رات علی میں اپنے بابا کو ٹر چلی میری چوتھی وصیت دے وے جدوں میں دنیا تو ٹر جاواں علی میرے قبر تے آندیا جاندیا رہیا جے علی اپنے زارا نو فل نہ جایا جے علی میں قبر جو تہاڈا انتظار کریا کراں گے میرے ملت نوجواناں مولا علی نے سیدہ زہرا پاک دے ہاتھ چھوڑا لے مولا علی نے سیدہ دے اگے انج کر کے ہاتھ جوڑ لے عرض کردے نے سیدہ خود بابا کول ٹر چلی جدو اپنے بابے کول ٹر جاویں اپنے بابا نو علی دا سلام کہہ دیا جے اپنے بابا نو میریاں شکایتاں نال آیا جے عرض کردے نے علی میں تواڈے تے راضی چلی میرے بچیاں دا خیال رکھیا جے نوجواناں ادھروں امام حسن تے حسین آ گئے عرض کردے نے اماں اجے جائینا تمہاں پترا نے آ کے ماں دے قدماں تے ہونٹ رکھے مولا علی نے فرمایا پترو کی ہویا جے کہن لگے بابا اسی نانے دے روزے تے جا رہے سانو تو سونیاں جیاں شکلاں نظر آئیاں انہاں آکھیا پترو جاؤ جا کے ماں دی دید کر لو اسی ماں تواڈی ماں دی رونو لینے آئے ہاں تمہاں پترا نے آ کے ماں دے قدماں تے ہونٹ رکھے سیدہ زہرا پاک دی روح پرواز کر گئی میاں صاحب فرمان لگے اے بے شک مگروں اے بھائی لذت دے دے اے بات دا نامہ والی پھر بھی لبدی اے دنیا در اے الفت ماما والی الفت ماما والی سارے پیسے چوک عید گزری ہے نا تسا دیکھا سارا زمانہ اپنے کپڑے پا کے تے خوشیاں منادا ہے اصل کی ابو پر جنہاں دے ماں باپ دنیا تو ٹر گئے وہ پھر عید دی نماز پڑھ کے گھر نہیں آئے پہلا قبرستان گئے وہ اپنے ماں باپ نو ملن واسطے قبرستان گئے جنہاں دے زندہ نے وہ اپنے والدین دی قدر کرے آ جائے ایک بار دنیا تو روح کر ٹر جانا یہ دوبارہ نہیں ملدیاں یہ نہیں دوبارہ ملدیاں ایک عاشق رسول عاشق مدینہ میں 2-3 منٹ بھائی صاحب نے آگے سے بات ضرور سنانی ہے میں 5 منٹ دن کر انشاءاللہ العزیز اپنی حاضری کو کمپلیٹ کروں گا عاشق رسول عاشق مدینہ حضرت اویس کرنی رضی اللہ عنہ آپ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی زیارت نہیں کی تھی پر اس حد نال نبی کریم صلی اللہ علیہ وسلم کے نال محبت کی تھی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھا کے نا ماسٹر صاحب صحابہ اکبار نے نال لینا تو مدینہ کے جو باہر آ جانا تو ادھر یمن کے شہر والے اپنی قمیض مبارک کے بٹن کھول کے لمبے لمبے سانس لینے ایک دن انج کیتا دوسرا دن بھی انج کیتا تے جدوں تیسرا دیہڑا آیا نا حضرت عمر فاروق کو نہ دے آ گیا تو پوچھا یا رسول اللہ ادھر کی ہے میرے آقا نے فرمایا ادھر کہ یمن جو شہر ہے یمن کے شہر چ میرا ایک دیوانہ واسطہ آیا عرض کی تھی یا رسول اللہ وہ کون ہے یا رسول اللہ وہ کون ہے میرے آقا نے فرمایا صحابہ کو دیا راتاں جاؤ کے گزر دیان ہے اونٹ دی کھل دا پھٹیا لباس پہن دائے عرض کی تھی یا رسول اللہ وہ کون ہے میرے آقا نے فرمایا او دا نام حضرت اویس کرنی ہے عرض کی تھی یا رسول اللہ تسی کدے یمن نہیں گئے وہ کدے مدینے نہیں آیا کہ اپنے عاشق دی ایک ایک نشانی گینے کے پہ دس دیو میرے آقا نے فرمایا صحابہ آن والی امت نو آئی تے دسنا چاہنا ماں اے نہ سمجھا دے کہ کملی والے نو کسے دا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے سچا عشق لے کے سچا عشق لے کے کائنات دی کسے نکر وچ لے جائے تینوں پتہ بعد وچ لگ جائے محمد نو خبر پہلے ہو جائے عشق سچا ہونا چاہیے نوجوانوں حضرت اویس کرنی روز آ کے اپنی ماں دے قدم دبانے ایک دن روندیا روندا کہنے لگے اماں اجازت ہوے تے نبی نو دیکھا ماں اسی بازار جانا ہوے تے ماں نو نہیں پوچھ دے ہن تے ماسٹر صاحب زمانہ ہی بدل گیا ہن اماں بلاوے تے اسی بولنے ہوں جواب اسی ہوں کر کے دینے تو جن نے تینوں مٹھیاں بولیاں سکھائیاں انہوں نے اسی ہوں کر کے جواب دینے ہیں
میری ملت دے نوجوانوں آپ اپنی ماں دے قدم دبا رہے تے عرض کردے نے اما جے اجازت ہوے تے نبی ویکھاں تے ماں کہن لگی اکھاں تو نبی نہیں نہ جاویں تیرے بعد مینوں سنبھالن والا بھی کوئی نہیں روز ماں دے آنکھیں لا کے چپ کر جانا ایک دن حضرت صاحب حضرت اویس کرنی اونٹی چار کے گھر آئے تے آ کے ماں دے قدم دبائی جا رہے تے نالے روئی جا رہے عرض کردے نے اما جے اج نبی نو ویکھن نہ گیا تے تیرے پتر دا کلیجہ پھٹ جائے گا تے ماں نے پھڑ کے سینے نہ لایا تے ماں کہن لگی جا نبی نو ویکھ آیا جا کے نبی نو ویکھ آیا جا کے کملی والے دے دین کر آیا حضرت اویس کرنی نے کھانا بنا کے ماں دے سرانے رکھیا پانی دا گھڑا بھر کے ماں دے سرانے رکھیا ماں دے قدم چومتے تے دروازے بن ٹرے تے ماں کہنے لگی وے اویس پترا میری گل سن جی اما جی حکم ہوے فرمایا اویس پترا چار پیر مدینے جاندے لگ دے تے چار ہی آندے لگ دے اٹھاں پیراں دا ویلا دینی ہاں اٹھاں پیراں دے وچ ہی ہو کے آ جاویں نبی مل پے تے ویکھاویں نہ ملے تے نبی نہ اڈیکی نہ تیری پیچھے ماں نبی نے تیرا انتظار پہ کر دیا نوجوانوں حضرت اویس کرنی ہن مدینہ طیبہ وال آ رہے مدینہ طیبہ وال آ رہے ہن عاشق ماسٹر صاحب صاحب عمرہ سے ہو کے آئے نے میں بھی الحمدللہ 2 بار بھی تسی اچھا انشاءاللہ اللہ سارے دے نصیباں چ کرے جنہ نہیں کیتی ایک باری آمین کہو اللہ تعالی سارے دے نصیباں چ کرے آمین نوجوانوں حضرت اویس کرنی ہن مدینہ طیبہ وال آ رہے دوڑ کے پیراں وچ چھالے پے گئے حضرت اویس کرنی مدینہ طیبہ وال آ رہے نالے کہندے نے سونیا تیرا اویس مدینے پہ آیا ہوندا ہے میرے ملت دے نوجوانوں دوڑ کے پیراں وچ چھالے پے گئے حضرت اویس کرنی کہندے نے کملی والے تیرا اویس مدینے پہ آیا ہوندا ہے میرے ملت دے نوجوانوں کرنی تھی نگاہ مدینہ طیبہ دے کھجوراں دے درخت دے پے گئے خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار آپ نے دا بڑا سونا جرگ پیش فرمایا تے آپ فرمانے لے اچھی علمیاں اے لال کھجوراں تے پت جنہ دے سامیں گلیاں سکھوں حجرے دے بارے آگے آگے بڑے عدب دے نال دروازہ کھڑکایا اندروں اما عائشہ دی آواز آئی کھولے دکھ دے نال بولیا ہی نہ گیا عرض کردے نے اما جی نبی دا اویس آیا اما عائشہ فرماندیاں نے آن والے کتھوں آیا ہے عرض کردے نے اما جی یمن چ نبی دا اویس آیا اما عائشہ فرماندیاں نے آن والے سرکار دے گھر کوئی سنیا حضرت اویس کرنی رون لگ پے عرض کردے نے کملی والے ایڈی دوروں ملنے آیا سا سونیا مینوں دید کیوں نہیں کرائی اما عائشہ فرماندیاں نے آن والے تھوڑی دیر مسجد نبی چ بیٹھ جا سرکار آ جاندے نے عرض کردے نے اما جی اڈیکاں کیویں پیچھے نبی دی ماں پہ اڈیکاں کر دی اما عائشہ فرماندیاں نے پھر تھوڑی دیر بیٹھ جا کملی والے آ جاندے نے حضرت اویس کرنی فرماندے نے اما جی تسی ذرا پردے چ ہو جاؤ میں جاندی واری او بیڑا ہی ویکھ جاواں جتھے میرا ماہی پیا وسدا ہے اما عائشہ فرماندیاں نے میں پردے چ ہو گئی ایک بکھریاں والا آیا اما عائشہ فرماندیاں نے میں ویکھیا اونے اونٹ دی کھل دا پھٹیا لباس پہنے آئے آ کے نکیاں چیزاں نو سینے نال لاندا ہے نالے روئی جاندا ہے اما عائشہ فرماندیاں نے او دی حالت ویکھ کے میں وی رون لگ پئی نوجواناں حضرت اویس کرنی دروازے دے کول آ گئے نالے مڑ کے کہن لگے کملی والے میں دوروں ملنے آیا سٹر چلیا سونیا مینوں دید نہیں ہوئی کوئی عرض کرنا جدوں کل قیامت دا دیہڑا آوے اپنے عاشقاں دی گنتی کرے وچ میری بھی گنتی کر لیا
اللہ ایک کوئی عرض کر چلے آواں کل جدو قیامت دا دیہڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں تے وچ میری بھی گنتی کر لیا جے اللہ کرے اللہ سارے ساڈی بھی گنتی کروا دے نوجوانوں حضرت ویسے کرنی کتنا فرما کے دروازے تو باہر آ گئے آپ واپس چلے گئے تھوڑی دیر کے بعد اما عائشہ فرمانے نے حضور تشریف لے کے آ گئے آ کے نا میرے آقا نے فرمایا عائشہ کوئی آیا سی عرض کی یا رسول اللہ تیرا کوئی دیوانہ اویس آیا سی میرے آقا نے فرمایا واہ یون والیا آپ تے ٹر گیا تو خوشبو محمد دے بیڑے چی چھڑ کے آئے میرے آقا نے فرمایا صحابہ جاؤ کہ میرے اویس کو ڈھونڈ کے لے کے آؤ صحابہ کے بار گئے مگر حضرت اویس کرنی مدینے دی جو بار چلے گئے ادھر شام دا ویلا ہویا حضرت اویس کرنی 8 پیراں دے ویلے تو پہلے ہی آ کے جدوں دروازے تے دستک دتی تے ماں نے جدوں دروازہ کھولن دی آواز سنی نا تے آواز دے کے کہنے کہ وہ اویس آ گئے ہیں وہ نبی ویکھ آئے ہیں وہ اویس پتر نبی ویکھ آئے ہیں تے دکھ دے نال بولے ہی نہ گیا تے آ کے کہنے لگے اماں مینوں لگدا میں روندی مر جانا مینوں نبی کریم دی دید نہیں ہوئی تے ماں کہنے لگی کہ اویس پتر تھوڑی دیر اڈیک لینا سی عرض کیتی اماں اڈیکیا نہیں کدھر ماں دا بے ادب ہی نہ ہو جاواں کدھر ماں دا بے ادب ہی نہ ہو جاواں تے ماں نے پھڑ کے سینے نہ لایا تے ماں کہنے لگی کہ اویس پتر جدوں ماں دا ایڈا فرما بردار ہے آجا ماں دے سینے نہ لگ جا تیری ماں تینوں دعا دیندی آ جا سارا جگ رسول دیاں گلاں کرے گا رسول تیریاں گلاں کریا کرے گا نبی دعا دے جنہوں ماں دعا دے جنہوں باپ دعا دے اودی پھر عظمت اندر کوئی شک نہیں رہ سکتا اللہ تعالیٰ دی بارگاہ وچ آخر چ دعا اللہ تعالیٰ بھائی عاقب دے والدہ دی درجات دی بلندی فرمائے اللہ تعالیٰ انہاں نوں جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے جنہاں دے والدین زندہ نے اللہ انہاں دی خدمت کرنے دی توفیق عطا فرمائے جنہاں دے ٹر گئے اللہ تعالیٰ انہاں نوں کروٹ جنت عطا فرمائے اللہ تعالیٰ میری حاضری قبول فرمائے و معاف کرے بڑے پیارے انداز میں حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم سیدۃ النساء العالمین سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہ اور سیدنا اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ کا ذکر خیر کیا ماں باپ کی عظمت بیان کی حضرت مولانا علامہ حسن محمود جی صاحب آسی صاحب نے اللہ ان کا پڑھنا اور ہمارا سننا اپنی بات بات حضرت مولانا علامہ محمد عدیل احمد مخلوقی صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد